ساریاں دائیاں آئیاں عمر آدھے بچے لے گئی تے پیچھے رہ گئی آؤندیاں مکے جو بڑی پہ ایک ہی بچہ ہے او دا نائے محمد صلی اللہ علیہ وسلم سبحان آقا دا باپ کون ہے عبداللہ تے ماں کون ہے آمنہ دائیہ کون ہے حلیمہ تے قاضی سلیمان آندے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے ماں دا نام آمنہ ہوئے دائیہ دا نام حلیمہ ہوئے جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے حلم والا دودھ پیتا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا ٹھیک ہے تو اس واسطے دائیہ حلیمہ آئیاں چلو بھی پتہ کر لینے آن کے حلیمہ نے ویکھے آتے ویہدی رہ گئی پتہ کیا دی ہے جدن دی پیدا ہوئیاں آج تک ہو جیا سونا چہرہ ویکھے ہی نہیں حضرت آمنہ دیا نے میری آنکھ نے ایڈا سونا ویکھے ہی نہیں میرے پیغمبر دے دادا جانا دے نے عبدالمطلب میری آنکھ نے ایڈا سونا ویکھے ہی نہیں عرشہ تو آواز ہوں دیئے تساں ویکھنا کتوں سی میں ایہو جیا سونا آج تک بنا ہے ہی نہیں تے حلیمہ آمینہ دلال نو لے کے چلی ہے تے اماں جی آمنہ کیا دیا نے جدو سونے نو لے کے حلیمہ ٹری جدو سونے نو لے کے حلیمہ ٹری دل تے ہاتھ رکھ کے سونے دی ماخ دیئے نی حلیمہ تو لے جائی میرے لال نو ایک پل دی پل میں نو کھڑا لین دے ایدے ہاسے دا بدلا اتارن لئی ہر ہنجوان دا میں نو بنا لین دے نی حلیمہ تو آؤں دی تے جان دی روی منو سونے دا مکڑا وکھان دی روی جیڑی ڈاچی ہوں دیا سب تو پچھے جان دیا کیوں کاری صاحب طائف تو اگے کے بستی ہے بنو سات میں ادھے دو تقریرہ کر کے آیا طائف تو 90 کلومیٹر اگے ہوئے تو اڈی دعا چاہیے پورا سعودیہ ہی پھرے ہر شہر اللہ اکبر وہ ہن شہر بن گیا بنو سات پہلو بستی سے جدو گئے نا آقا ہوتے پوری بستی جو قید پہ ہے کسے دی بکری دے تھنا جو دودھ لب دائی نہیں تے حلیمہ دے کرو دودھ مک دائی نہیں اے نبی دا وجود رحمت آقا دا وجود پاک رحمت کہنے لگے جس چراغا چ حلیمہ دا چرواہا جاندہ ہے یار تو ہی بھی جاؤ اگلے دن جو چراغا جو بکریاں چارن ٹور گئے شام پہی پھر کسی دی بکری دے تھانی جو دودھ لبدا ہی نہیں حلیمہ کرو مکدا نہیں یہ ہے نبی دا بچپن آپ دا وجود پاک رحمت جدو آپ جوان ہوئے نا مولانا ربانی صاحب مکہ چھٹ کے جا رہے ہیں مدینے تے راہ چے کہ کلی آئی کلی ہے ابو بکر بھوک بڑی لگی ہے یار کیا کلی چ ویکھا کو ہے ایک کلی چ جا کے ویکھیا ایک امے مابت مائی میں کہا اماں امے مابت تیرے مقدر کیویں جاگ دے اماں کوئی چیز کھان واسطے ہے تے ماں ویندی ہے تے ماں کو پتہ کی آندی ہے جدن دی پیدا ہوئیاں ایہو جے سونے چہرے میری آنکھ نے ویکھے ہی نہیں ہائے ہائے اماں وہ کھان پین والی چیز ہے ہی واٹا لمیاں نے مسافر فرمایا پتر اے میری کلی چ آرام کرو میرا خامد چراغ آج بکریاں چارن گیا رات نو آئے گا نا تے دودھ چو چو کے رجا کے پیاما آقا فرما دینے اماں ساڑیاں واٹا لمیاں نے پینڈے ڈھونگے نے ساڑھے کو رکن دا ٹائم نہیں اے جڑی نوکر چ بکری بجی ہے دودھ دین دیئے کہ نہیں اماں دیئے وے پتروں تے کئیاں سالاں دی بیمار ہے یہ تے اٹھ نہیں سکتی چل نہیں سکتی دودھ کیویں نے دینا ہے تے آقا فرما دے اماں اگر اجازت دیں تے تجربہ کر لئیے پیر ہوئے تے یار ایویں دا پیر ہوئے تے ایویں دا
یہ اج کل دے جہلی پیران دا پھیرا وجدا نہ مائی رہندی نہ بکری رہندی قلعہ بھی خالی کلی بھی خالی یہ تے اللہ معاف کرے جتھوں لنگ جان پھر تھانوں پتہ جنگل بیابان ہے تے آقا چون دی اجازت پہ منگ دے اماں اگر اجازت دیں تو تجربہ کر لئیے آندھی ہے تھوڑے چہرے وے نہیں تے قربان جان نو جی کر دے اے تھوڑی گلاں سننی تے پریشان ہون میں کہیں نہیں بیمار ہے کمزور ہے لاغر ہے اٹھے آئے دے کو نہیں جاندا تو ہی آندے چون دی اجازت دے اچھا پھر نہیں موڑ دے جاؤ چولو صدیق نے نبی وال ویکھیا نبی نے ابو بکر وال ویکھیا ہائے ہائے میرے نبی نے جا کے نا بسم اللہ پڑھ کے بکری دے تھنا نو ہاتھ لایا تے مانگے منڈی والے ایویں ہی لگدا سی یہ بکری مدتاں تو اس مسافر دا انتظار کر رہی ہے اللہ اور رب کم لین تے آئے گارے سور تے دروازے تے مکڑی کولو کم للے تے رب کم لین تے آئے تے معبد دی بکری کولو کم للے نعرہ تکبیر جمال مصطفیٰ عظمت مصطفیٰ شیر پاکستان حافظ محمد یوسف مسروری صاحب سرمایہ اہل حدیث حافظ محمد یوسف مسروری صاحب حسن مصطفیٰ جمال مصطفیٰ عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر ماشاءاللہ ماشاءاللہ رب کام لانتے آئے تے معبد دی بکری کو لو کام نبی علیہ السلام نے بسم اللہ پڑھ کے ہاتھ لائے تھان دودھ ہو گئے اماں کو برتن ہے ہی ماں چھوٹی جی گلاسی لے کے ابھی کھچیا کھچیا کو تار نکلی ہے ہی پر ماں نو کی پتا ہی کون آیا کون گیا ماں نو پتا نہیں نا جدھر جاندہ رحمتہ نالی ہو دیا قدم قدم پہ برکتے نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا کائنات ایسا یار وکھاؤ تے صحیح کسے ماں نے جنیا کوئی لے آؤ تے صحیح اہل حدیث سے الزام نہ لایا کرو نبی دی شان بیان نہیں کر اور وڈے بھائی جنہ ادب کر دینا وہ بئی ماں نے پرلے درجے دا جڑا نبی دا ادب وڈے بھائی جنہ کر وہ بئی ماں نے وہ حرام دا ہو سکتا ہے لیکن ساڈا منہج تے سنو اسی آنے جنس دے اعتبار نہ آقا بشر نے عظمت دے لحاظ نہ سید البشر نے آپ دا دنیا جو کوئی جوڑ نہیں کوئی توڑ نہیں سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی لعنت تمامی اس تے رب جبارے دی توہی نہ ملسو جگوں اوترائی جامنا پیر حقانی دسے خواب سہاونا ساڑھے تے الزام نہ لگا ساڑھا ہی کوئی پیر ہی کوئی دستگیر اماں کو اور برتن آئی جاگ لے کے آئی وہ بھی پر گیا پتیلی پر گئی برتن پر گئے وہ جنگل بھی آبان ہے کیڑی سٹیل دی دکان ہے آقا نے خود بھی پیتا ہے ابو بکر نے پیتا ہے عبداللہ بن عریقت نے عمر بن فہرہ نے پیتا ہے اماں نے بھی پیتا ہے پیٹ بھی پرے نے برتن بھی پرے نے تے تھان بھی کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی معبد نام بتاول سی مسکین نمانی
گھر دے اندر بکری بنی تے لاگر در در جانی آقا فرماتے نے اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کائی صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی آقا فرماتے نے اما کچھ چون دی اجازت دے دے جاؤ چولو چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا مانگے والیو سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نہیں سال 18 اے میرے نبی دی ذات رحمت ایک اور سنا دیا میں کو پیرا دے کسے کہانیاں نہیں سناندہ پیا توانو پیغمبر علیہ السلام دے امپورٹڈ واقعہ سنا دیا سکے بات سنن ترمذی ہے تے سیرت النبی سید سلیمان ندوی دی آقا نے پیڑ تے 2 پتھر بنے نے تے مریدہ نے ایک بنے ہیں اینو آندے جے پیر تے پیر بھی ایسا ہے جدا کو پیر ہی کو نہیں ہر پیر دا پیر ہے پیر پگاڑا مریا ہو دا پیر چنگ ہو گیا ہی ہو دا جنازہ پڑھا لیکن جنہوں میں پیر منیا ہے دا پیر سانو آدھے نے بھابی بے پیرے نے نہ دا پیر کوئی نہیں قیامت نو آہاں جانا ہے اپنے پیران دا ہے لڑ پھڑ کے ہٹور جانا میں کہا لڑ کیڑا پھڑنا ہی ہوتے لڑ ہونا ہی کو نہیں سارے ننگیا ہونا ہے تو کیڑا لڑ پھڑنا وہ بولتے نہیں کیوں نہیں ملک صاحب ہوتے لڑتے ہونا ہی کوئی نہیں سارے نے ننگیا ہونا ہے کہے دا لڑ نہیں ہونا ایویں نہ کیا کرو میں اپنے پیر دا لڑ پھڑ کے ٹوٹ جانا اوتھے سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام دوجے نمبر تے لباس پہنایا جانا میرے محبوب نو نبی علیہ السلام جنت دا اللہ سب تو پہلے آقا فرماتے نے مینوں پہنایا جائے اوتھے لڑ بھی میرے پیر دا ہے ہاؤس بھی میرے پیر دا ہے چڈا بھی میرے پیر دا ہے تے شفارش بھی میرے پیر ہی کرنی ہے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ جانا ہے لیکن دے باوجود بھی آقا فرمان گئے میں اللہ امت بہت ہی بندے تھوڑے نے دعا کرو اللہ انہاں لوگاں دی صاف چ سانو بھی شامل امت بہت ہی 120 صفحہ ہونیاں نے ٹوٹل میدان محشر 40 صفحہ 1,24,000 کم و پیش انبیاء دیا تے 80 صفحہ کلے نبی ساڑھے دی امت دیا تے آقا فرماتے نے اللہ امت بہت ہی ہے بندے اگوں جواب آئے گا محبوب جی وَلَسَوْفَ يُوتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سوڑیاں آج جیویں کہیں گا سی اوویں تینوں راضی کر دیاں گے سبحان اللہ سبحان اللہ اکبر او میرے بھائیو شفارشہ میرے پیر نے کرنیاں نے اللہ اللہ ایتھوں تک شفارش کرنی ہے کہ اللہ نے 3 بک پرنے نے جہنم دے وچوں 3 چلو تے جدے دل چ رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا وہ بھی رب دے چلو جائے گا اوے محمد نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا وہ توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا سنو جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ایہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا محشر دے دن جدوں تو اپنے ستاؤنا
کوئی پیر تیرا نظری نہیں آنا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ اتھے نبی دے اشارے چلنے نے، بول دے نہیں۔ ایسا اپنے پیرانہ ٹور جانا ہے، بھابیاں منہ چوکے ویندے رہنا، چلو ہی منہ چوکے کھلوتے ہیں، سانو بھی تو کوئی پوچھے گا بھی تو ہی کون ہو، بول دے نہیں۔ انہوں کیڑے ویلے حافظ ابن کثیر یاد آئے، آندھنے یوم ندعو کل اناس بامامہم، ہر بندے نو دے امام دے نا دے پکاریا جانا ہے۔ حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے، شافیو آجو امام شافی نو منن والے، مالکیو آجو امام مالک نو منن والے، حنبلیو آجو احمد بن حنبل نو منن، قادریو آجو پیر عبدالقادر جیلانی نو منن والے، چشتیو صابریو سول وردی بغیر وردی سارے آجو۔ تے پتہ کیا تھا ہاذا شرف ہاذا اکبر شرف لی اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نام تے آواز پائے گی۔ آجو محمدیو محمد نو مننا، سبحان اللہ۔ کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں، غلط کاران دا غلط اے بیانے، کان لا کے سنو ساڈا اعلان، کی اعلان؟ جدی دنیا اتے نہ مل دی نظیرے، ساڈا پیر لوکو پیران دا پیر، جہانو انوکھا بڑا ای نیارا، جدا نام نامی محمد پیارا، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کائنات کو ایسا نہ کہ مانے جڑنا نہ بولو اوڑے، آقا نے دو پتھر بننے نے تے صحابہ نے جب پیدل سفر شروع ہویا نا، صحابہ نڈال ہو کے ڈگ پہ، آقا علیہ السلام فرمانے نے بھی کہیں کو کچھ چیز کھان واسطے ہے، سبحان اللہ رسول کچھ نہیں۔ ابو ہریرہ فرمان لگے اللہ رسول میرے مشکیزے کو کھجورہ ہے نے، آپ نے فرمایا اورا انہوں نے چاڑ، مشکیزہ دورہ کیتا چاڑیا وچوں 21 کھجورہ نکلی ہیں، 21 نکلی ہیں، کھان والے کنے 1700 کھجورہ کنی ہیں 21، سبحان اللہ۔ اس پیر تو بھی صدقے جاواں، ہے نہیں کہ آپ انہوں پوکھ ڈبل لگی ہے اور لے آؤ میں دے کھاواں ہاں۔ پیغمبر دی صفت سی، کھان واری سب تو پیچھے، لڑن واری سب تو اگے۔ جدو آقا میدان جہاد چ جاندے نا سواری سب تو اگے، تے جدو فتح ہو جاندی نبی دی سواری سب تو پیچھے، سبحان اللہ۔ مینوں وقت بھی یاد آیا جدو دودھ دا پیالہ آپ دے گھر آیا ہے، کہ صحابی نے ویکھیا بھی نہیں، آپ نے نہیں پیتا دودھ دا پیالہ۔ ابو ہریرہ پہلو 17 نو پیا، کنہاں نو پیا؟ 17 نو پہلو پیا بھائی۔ ہن ایتھے بڑا ایک نقطہ ہے، آج کل دے پیر نے انہاں دی منجی الگ ہے، برتن الگ، چھابا الگ، جگ الگ، ہر چیز الگ، کمرہ بھی الگ، کیونکہ پیر انہاں دے برتن چ کھانا بھی نہیں، انہاں دے بستر تے بہنا بھی نہیں، بول دے نہیں، انہاں دے برتن الگ نے، تھانوں پتہ ہے الگ۔ لیکن جی اے جڑے پیر نے نا، پیر و مرشد، یہ مریداں دا جھوٹا کھا لیندے نے۔ جتھے 17 نے منہ لا کے دودھ پیتا ہے نا، اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے، تے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے میرے محبوب نے منہ لا کے دودھ پیتا ہے۔ مریداں دا جھوٹا بھی کھادا ہے نبی علیہ السلام سے۔ او پیرو اے بھی تے پیر ہے، تو ہی کیویں تے پیر؟ یہ مریداں جو بہ کے کھاندا ہے، غریباں نال پیار کردا ہے، ایتھے غریباں دی واری نہیں ہوندی۔ نبی علیہ السلام فرماندے نے، اب دیکھو دعا نبی علیہ السلام دی سن لو، اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔
اللہ ادھر توجہ مینوں مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری مسکینہ چو اٹھائی حضرت اما جی عائشہ فرمایا اللہ رسول ہے کیویں دی دعا کرن دے مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری مسکینہ چو آقا فرماندے نے عائشہ جڑے مسکین نے انہاں 500 سال پہلے جنت چ جانا ہے اے جڑے غریب لوگ نے انہاں 500 سال پہلو جانا تے عائشہ تو بھی احب المساکین تو بھی مسکینہ نہ پیار کریا کر وقربیہم انہاں مسکینہ نو کول بٹھایا کر دنیا چ مسکینہ نو عائشہ تو کول بٹھائیں گی ان اللہ یقربک یوم القیامہ قیامت دا دن ہوئے گا عائشہ تینو اپنے رب جڑا ہے اپنے عرش دے پائے دے نال بٹھائے گا اللہ تینو اپنے قریب بٹھائے گا تسی بھی پیار کریا کرو غریب رشتہ داراں نال غریب بھائیاں نال غریب بہناں نال انہاں تے خرچ کریا کرو کدی تھوڑے جسم نو میجر بیماری نہیں آئے گی ایسا ہسپتالا جی 10-10 لاکھ روپیہ لا چھڑنے بھن بھوکی مرن ڈئی ہے کدی وہ بچیاں روٹی بھی نہیں دیتی تو پھر لگنے ادھر ہی نے تسی اپنے تے خرچ کرو رب کبریا دی قسم کھا کے کہیں نہ تھوڑے وجود دے نیڑے کو بیماری آئے گی یار کنجری زمانے دی کتے نو پانی پیائے ربو دی بدکاریاں نو نیکیاں جی بدل کے جنت دے چھڑ دے کتے نو تے تو اپنے بھائی نو پانی پیائے اپنی بہن دے خیال کرے غریب دا خیال کرے تینوں رب معاف نہیں کرن گے ابو ہریرہ جی اللہ رسول فرمایا دسترخوان وچھا ہوئے آپ نے 21 کھجوراں لئیاں بسم اللہ پڑھ کے اوتے رکھ دی ابو ہریرہ 10-10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا سبحان اللہ ابو ہریرہ دے میں 1700 دی لین وال ویکھاں تے 21 کھجوراں وال ویکھاں تے کسے بابے دی کہانی نہیں سنا رہا میں پیغمبر دا معجزہ نبی علیہ السلام دی معجزہ بیان کر رہا ابو ہریرہ نے آرڈر نبی دس لیکن میرے ذہن چ کی آ رہا ہے یہ 21 نے 10 آئے نے 2 انہاں نو آ جان گیا ایک محل اللہ 10 آئے ابو ہریرہ نے جدو دسترخوان تے بیٹھے کئیاں دناں دے بھوکے بسم اللہ پڑھ کے کھانیاں شروع کر دیا میں ویندا ہی رہا ہے کھائی گئے 10 رج گئے 20 گئے 30 گئے 1000 بندہ بھگت گیا ہے کھجوراں مکنیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے پیری مریدی دا مزہ نہیں آ گیا 1700 بندہ کھا گیا کھجوراں ود گئیاں ابو ہریرہ نے اتے اس طرح ہاتھ رکھ لے ودیاں کھجوراں اللہ رسول ودیاں محل اللہ فرمایا اپنیاں 21 کڈ لے تے ابو ہریرہ آندے نے لوانگا 21 پر برکت دی دعا تسی کر دے ہو میرے نبی نے 21 کھجورا ادھر میرے والے ویکھے آجے موٹ چلائیاں نگاہ آسمان نو اٹھائی ہے اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی میں قربان جاواں اللہ انہاں جے برکت پا دے ابو ہریرہ توشہ دان کی تھے جی اللہ دے رسول پورا لیا توشہ دان آپ نے نا توشہ دان دے وچ پا دتیاں کھجورا تے فرمایا ابو ہریرہ انہوں نے مودا نہیں کرنا یہ تو وچوں ہی کٹ کٹ کے کھادا رہے تے ابو ہریرہ نے توشہ دان میرے کو کنی دیر رہا 27 سال 27 سال 24 گھنٹے توشہ دان موڑے دے رہے اگلی گل سنو آندے نے 50 وسق یعنی 200 من کھجور میں سے توشہ دان جو کٹ کے اللہ دے راج بھی دیتی کھجوراں پھر بھی نہیں ملی سبحان مزہ نہیں آ گیا یہ درجہ بر آندے نے وہی تھوڑے سارے دی دعوت ساڑھے آلے بیوی آقا فرماندے نے اور جابر کی کہہ رہے آجے جی وہ دعوت دی دعوت دے فرمایا جابر کلے دی نہیں 1200-1300 دا لشکر آئے گا جابر نے دعوت نبی نو دیتی نبی نے دعوت 1200-1300 دے لشکر نو دے دیتی جابر پریشان ہو پھر اتھے چھوٹا جا ایک لیلہ ہے 2-3 دانے 2 سر دانے نے ایک ہی بنے گا 1300 دا لشکر کار گئے نا بڑے پریشان دے بیوی آندھی ہے خیر تے ہے نبی علیہ السلام نے دعوت قبول نہیں کی تھی نہیں کی تھی ہے پھر پریشانی کس چیز آسان دعوت نبی نو دیتی سی نبی نے دعوت اگو 1300-1400 دے لشکر نو دے چھڑی ہے تو آج کل دی بی بی ہوندی کہیں دی میں او دو تینوں ڈک رہی ہے تو بھی دوڑ دوڑ کے جانا
اوے مہمان نوازی ڈیرے داری بیبیاں دے سر تے ہوندی ہے. اگر بی بی مہمان نواز ہوئے تو بندہ چور ہی جائے. یہ میری گالی یاد رکھو. یہ بندہ آ کے 4 کپ چاہ کر لیا جائے تو وہ آ کے بوریا چوئیاں نہیں چودھری سے لگا گیا یہ پلے کی رہ گیا جی. اکثر چودھری بیچارے مار کھا جاتے آہو اپنی بیویاں نہ بنا کے رکھیا کرو جو چودھر کرنی جی جی ڈیرا چلانا جی. بیوی مہمان نواز ہوئے تو بندہ چودھری. صحیح گا جی بیوی بیڑا روڈ چھڑے پھر انہیں کیا سی ڈیرے چلائیے تے خرچے ہوں دے چوری کریے تے پرچے ہوں دے بول دے نہیں سخاوت کریے تے چرچے ہوں دے. کیوں جی ملک صاحب ماشاءاللہ ڈیرے دار بہت بے مثال با کمال کھانا پکان دینے علماء. میں آج کھادا نہیں میں پہلو ہی دسن دیا. اللہ تعالیٰ انہاں بزرگانو ہی صحت دے ملک صاحب دے کاروبار چلا برکت پائے. بہت محبت کر دینے علماء دے نال خطاباء دے نال. انج بھی ننگ دے ہوئیے نا پسروری صاحب آؤ یار ساڑھے کو کھانا ہی کھائیو. یہ نہیں کہ صرف جلسے نہیں کھوان دینے اگے پیچھے. اس طرح علماء دا کھانا شوق نہ پکایا کرو تو یہ ان کٹا دے بریڈر پکان دے لکھ بنے ہیں. بریڈر کھوا گیا دینے توحید بیان کرو. میں بریڈر تے توحید دا کی جوڑے میں یہ بریڈر تے 40 دن ہی تیار ہوندہ ہے جڑا مولوی کھالے 20 دن ہی تیار. میرے کو توحید بیان کرانی ہے دیسی مرغا کھواؤ پھر ویکھا ہے توحید کے میں نکل دی. اچھا چلو وہ ویکھا گے توجہ. تو میں بات کر رہا جابر آسان دعوت نبی نو دیتی ہے نبی نے دعوت 1300 دے. نبی جانے نبی دا لشکر جانے نبی دا خدا جانے. ساڑھے کو جو ہے ایک پکا جابر میرے اون تک نا آٹا گن کے پکانا بھی نہیں تے ہانڈی چولے تو لانی بھی نہیں. نبی علیہ السلام آئے تھوڑا جا کنالی چ تھکیا ہے سبحان اللہ تھوڑا جا لب آپ نے ہانڈی چ پایا ہے. ایک مولوی صاحب کہنے لگا نبی پاک نے ہانڈی کنالی چ تھک دیتا ہے تے اسی کول پڑھ لینے تے سانو کیوں روک دیو. میں کہا تسی بھی نبی دی سنت تے عمل کرو لوکاں دیاں ہانڈیاں کنالیاں تھکیا کرو. تے میں مولوی صاحب جے تھکن جانا ہے نا کہ دی ہانڈی کنالی سر بھی لوہے دا لے کے جائے. یہ نبی دا تھک کے جدے اندر شفا ہی شفا ہے برکتہ ہی برکتہ نے. 1300-1400 دا لشکر آ گیا ہانڈی رکھ دیتی ہے. جابر سالن ورتائی جا تے روٹیاں پکائی جا. بیٹھ جو کہ تھانو کیڑی چیز ہے جڑی بیٹھ نہیں دینی. پانی پتہ اندر لاب لگی جے پرا چل عجیب گل کوئی ادھروں آ رہا کوئی ادھروں. میں دعا لگا کر پھر ایک باری پی لیا جی. جابر روٹیاں پکائی جا سالن ورتائی جا سارے لشکر نو کھوائی جا. آندے نے 1200-1300 دا لشکر کھا گیا نہ روٹی مکیے تے نہ بوٹی مکیے. آ اہل حدیثاں تو سن سجنا جے گلا سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں. وجہ سا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا 5 انگلاں چوں نکلیاں 5 نیرا اے انگلاں نہیں میرے پیر دیاں. ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی. تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ملک صاحب دے کزن نوجوان فوت ہوئے نے اللہ اس جوان دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. اللہ جنہیں ساڑھے عزیز و اقارب نے انہاں دیاں قبرانو اپنے نور نہ منور فرما. اللہ ساڑھے حالات تے رحم فرما.
ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما میرے اللہ ملک صاحبان دا پروگرام کروانا دین دا کم کرنا اللہ قبول فرما اللہ انہاں دے رزق مال و جان چلا برکات نازل فرما اللہم بارک لنا فیما رزقتہم واموالہم واولادہم واغفر لہم وارحمہم اللہم اکثر مالہ و ولدہ و تل عمرہ واغفر ذنبہ میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ اس مجمع بے اولاد نے جڑے نیک اولاد نصیب فرما جنیاں میریاں ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما سب نو دنیا آخرت دیا نعمتاں نہ مالا مال فرما میرے اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا جنہیں اللہ بے نماز نے نمازی بنا اللہ سنو قیامت دے دن نبی دی شفاعت نصیب فرما پیغمبر دے جنڈے لوائل ہمت تھلے جگہ نصیب فرما اللہ سڑے حالات تے رحم فرما سڑے گناہاں نو درگزر فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو دی قبر نو جنت دی کیاری بنا میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے سب دی بخشش فرما نبی دے ہاتھ چو دے کوثر دا پانی نصیب محمد یعقوب صاحب انہاں دے والد نے وہ بیمار نے اللہ شفاواں عطا فرما